او لسی، تساں دودھ لاؤ، اگے لسی لینا۔ او میں آکھیا او تساں تے نالے مینوں ایہہ دس، سونیا کتھے؟ او دفع کر اوہنوں پراں۔ چھوڑ، ایویں ایہہ گل میرے پا چھوڑی اے۔ تے میرا ذری اوس نال دل شل نہیں۔ تے ایویں کملی دی چھوہر میرے گل پئی ودی۔ تے تساں نہیں کرو، کوئی سوٹ میں نا تہانوں ہک لے کے دیواں چا، چلو۔ نہیں، نہیں، میرے کول سوٹ ہیگے نیں۔ اچھا، اوہنوں سوٹ لے کے دئیں گا، ہیں؟ ایہہ میں کی سن رہی ہاں تے کی ویکھ رہی ہاں، پریتو؟ میں تے تینوں پہلے سمجھایا سی، اینوں ٹھلا پا کے رکھ۔ لگے سمجھنا زنجیر پا کے رکھ۔ ایہدیاں نظراں ٹھیک نہیں ہیگیاں۔ او میں آکھیا میری بہن، بھئی لسی اساں کوئی نہیں بنائی۔ کٹنیا، پہلے توں مینوں کی کہندا پیا سی؟ کہندا پیا سی کہ توں سوٹ سوہنا نہیں پایا، میں تینوں سوٹ لے کے دینا۔ او نہیں، نہیں، میری بہن۔ مینوں کہندا سی میں تینوں پیکج لوا کے دینا۔ مینوں تے کدی توں سوٹ لے کے دتا نہیں تے میری سہیلی نوں سوٹ لے کے دینا۔ اوئے کملی سواݨی، ایہہ میری او بہن ہے، ایہہ ویکھ، ایہہ میری بہن ہے۔ اُتے رکھ ہتھ، اُتے سر تے۔ نہیں، نہیں، میں ویکھیا، ویکھیا، نہیں رکھدا۔ او بہن۔ اے گھوڑی شکل والیا، اک تے میں تیرے نال شادی کر لئی، توں لین میری سہیلی نوں مار رہیا۔ نہیں، نہیں۔ اینوں کہہ میرے سر تے ہتھ رکھ۔ ہتھ رکھ۔ رکھ، رکھ۔ میں کہہ رہی ہاں، ہتھ رکھ۔ اک تے بے اعتباری کیتی رکھ رہی ہے۔ میرے سر تے نہیں، اوہدے سر تے ہتھ رکھ۔ اچھا، اوہدے سر تے۔ ہاں، رکھ۔ رکھ، ہتھ رکھ میرے سر تے۔ 2-3 مہینے تے رکھساں۔ کیوں؟ اوئے، ایہہ نا، ہن ہے کم۔ تے میں ویکھ لے توں میرے تیری ساری گندیاں کرتوتاں دا ہن مینوں پتہ لگ گیا، ہن میں ایتھے رہنا ہی نہیں۔ چپ کر، چپ کر میرا پتر۔ ایہہ کی رولا گھتی کرو؟ کس دل دا میں آیا؟ بیٹھا گئی میں بیٹھا۔ اس کمینے ایہہ نہیں پچھیا جے میرا سوہرا آیا بیٹھا۔ اتھے کی کھکھر مچائی کھلا؟ بابا جی، میں دسنی آں، تسی آپدے جمائی نوں نا سنبھال کے رکھو۔ ایہہ جیہڑا مچھر توں لبھیا ہویا نا موٹا پڑولا، اینوں سنبھال کے رکھ، زنجیری پا کے رکھ۔ ایہہ کیتا سو، اک پٹے چ راہن والا تھئی، زنجیر ہووے تے بدھا ہو جاؤ۔ اوہو، بابا، تینوں میری گل دی سمجھ نہیں آندی پئی۔ اودن میں انہاں دے گھر آئی آں نا، تے مینوں کہندا میں تینوں پیکج لوا کے دینا۔ تے اج میں انہاں دے گھر لسی لین واسطے آئی آں، تے مینوں کہندا میں تینوں سوٹ لے کے دینا۔ کوئی محلے چ تیرا چنگا کم ہے، ہر بندے دے گھر لڑائی۔ وے چپ کر کے، چپ کر کے۔ تیرا چنگا کم کیہڑا ہے؟ ہر کڑی لنگھدی ہے، اوہنوں اکھاں مارنا ہے۔ کتھے اکھاں مارنا؟ او تاں میری عادت ہے اینج کرنا۔ میں کدے نہیں مارنا۔ مینوں ہن اس ذرا دا ہی اعتبار نہیں، میں اپنیاں اکھاں تے کناں نال سنیا ہے۔ اک تے توں وہم وچ نا اپنا گھر ونجا کے۔ او ڈڈیالا، تیری تمیز نہیں، تینوں نہیں کوئی پتہ لگدا۔ اکھیں مارے نا، او تیری اکھیں میں بڑواواں۔ اوئے، او تے کسے ویلے اکھ میری اینج اینج کریندی ہے۔ ہاں، ویکھیا، ویکھیا کردا۔ ایہہ آہدی اکھیں مریندا، ویکھ لا۔ میرا پتر، توں گھر ونج۔ میں تے چاچا جا کے نا اپنے بھرا نوں وی شکایت لاواں گی تے اپنے ابو نوں وی شکایت لاواں گی۔ توں لا ونج پھر اپنی شکایت۔ اے آ گئی پھپھے کٹنی۔ محلے تیرا سارا ریکارڈ خراب ہے۔ ساڈے گھر آ کے رولا گھتی کھڑی۔ محلے دیاں کڑیاں چھیڑنا لگی سمجھ نا، میں اج مک لینی آں۔ لکھ لعنت تیری۔ اوئے، مرد ایہہ خسرا۔ گلاں کیویں گل کرے نا؟ تاڑیاں مار۔ ویکھ نا، جیویں جی سوانی ہو جے گلاں کرنیاں چاہیدیاں۔ وے چپ کر کے کھلو، چپ کر کے کھلو۔ توں میں لمبا نہیں دتا نا۔ توں نہیں دے۔ او شناختی کارڈ دا لمبا نہیں آ، شناختی کارڈ دا۔ او میں آٹا لیندا ودا۔ ابا، اینوں قتل کر دے، قتل کر دے، میں کہہ رہی ہاں۔ او میرا پتر، میں تینوں رنڈن نہیں کرنا چاہندا۔ کوئی کمینہ کماؤ ہے، گھر دا پالو ہے۔ ابا۔ باقی ایہدے لچھن گندے نیں، ایہدی ماں وی اینج آہی، ایہدا پیو وی اینج آہی، ایہدا خاندان اینج آہی۔ او میرا پیو کہ تیری ماں نوں فون کریندا، جو گندا ہے۔ تیری اتنی ہمت، ویکھ لے ابا، تیرے منہ تے تیری بے عزتی کیتی جا رہی ہے۔ اپنی سس تینوں حیا نہیں۔ او مینوں تے ڈھڈ دی ہوا کڈھن دے۔ او بابا، آ گل سن۔ گل سن، تساں کیتا نا میرے تے شک، توں آہنی نا بھئی اوہدا نمبر۔ مینوں شک نہیں، مینوں پک اے تیرے تے۔ اوئے اوہدا نمبر لینا کوئی اوکھا ہے؟ او نہیں سینے پیس والا، اوہدے کول جا کے تے نمبر لے لیساں۔ ہاں۔ ہاں۔